السلام علیکم، مساء الخیر للجمیع، یا رب اجعل حیاتهم كلها حضور بیاں صاحب بولے تے آ فرما دے لوئے لوئے پر لے اڑیے تے جے تو بھانڈا بھرنا شام پئی بن شام محمد تے گھر جاندی نے ڈرنا جدو بندے نو موت آئے گی عزرائیل دی روح لوے گا بھامیں فجر ہوئی تے بھامیں عشاء ہوئی مرن والے نو انج لگے گا جویں سورج غروب ہون دا ویلا ہے یعنی ڈیگر ہو گئی ہے میاں صاحب فرماندے نے تیرے ڈیگر تو پہلے جدو تیری ڈیگر ہونی ہے اس ویلے تو پہلا بیلیا اپنے عمل دا بھانڈا بھر لے نہیں تے قبر جان لگیاں ڈرے گا میاں صاحب نے کیا جملہ بولیا فرمانے نے لوئے لوئے بھر لے اڑے آ جے تو بھانڈا بھرنا شام پئی بن شام محمد تے گھر جاندی نے ڈرلا بیلی بیلی ہر کوئی آنکھیں تے میں بھی آنکھاں پہلی اس ویلے دا کوئی نہیں بیلی جدو ٹرنا جان گیلی بل بل باغ چمن دے اندر تے آلنا رہی بنا دی کوٹھیاں بنان والیو اوے وڈے وڈے مکان بنان والیو وڈیا مکاناں دی ہرس رکھن والیو اچھے اچھے محل بنان والیو میاں صاحب فرماندے نے اجے نہیں چھڑیا توڑ محمد تے اٹھ گئی کرلانی اللہ اکبر اللہ اکبر میاں صاحب کیا سونی گل کر دے رہے آپ فرمانے نے چنگے عملی کمال ہے بندیا تے کر کو دیاد الہی خبر نہیں کس ویلے تھو